حضرت ابو حمزہ سمالی راوی نے بیان کر دیں امام زین العابدین نو ملن واسطے میں آپ دے دروازے تے آنا ہوں، جس وقت دروازے تے پہنچنا میں مناسب نہ سمجھیا آپ دا دروازہ کھٹکھٹانا میں آپ دا دروازہ کھٹکھٹاوا مناسب نہ سمجھیا ادب دی وجہ تو بعد دروازے تے انتظار کرنے واسطے ابو حمزہ سمالی بیٹھ جاندا ہے۔ امام پاک تھوڑی دیر تو بعد زین العابدین تشریف لائے نے، ابو حمزہ سمالی آپ نو ہاں جی سلام بلاندا ہے نالے دعا دیندا ہے، امام پاک نے بھی آپ نو سلام دا جواب دیتا ہے نالے دعا دیتی ہے۔ دعا دیندے دیندے آپ تھوڑی جی ہاں جی دور جا کے دیوار دے کول جا کے کھڑے ہو جاندے نے، آپ نے فرمایا اے ابو حمزہ اس دیوار نو ویکھدا پیا ہے، عرض کردے نے یا ابن رسول ضرور ویکھ رہا وا، آپ نے فرمایا کدے میں غم زدہ حالت دے اندر اس دیوار دے کول کھڑا سا، ایک حسین و جمیل صورت والا اعلی صورت والا ایک ہاں جی نوجوان آ جاندا ہے، بزرگ آ جاندا ہے، آتے میرے کول مینوں کہن لگا اے حسین بن اے علی بن حسین آؤ کیوں آج پریشان جو آج کیوں غم زدہ جو کیا دنیا دی وجہ تو پریشان جو دنیا دے مال دی وجہ تو پریشان جو امام پاک نے فرمایا نا او بزرگ کہنے لگا اللہ نے مال جڑا تانوں دینا ہے تواڈے مقدر دے اندر کر دیتا ہے، آپ نے فرمایا بالکل اسی طریقے گل ہے، پھر وہ خوبصورت بزرگ کہنے لگا کیا دوزخ دی وجہ تو پریشان جو آخرت دی وجہ تو پریشان جو، آپ نے فرمایا نا آخرت دی وجہ تو بھی پریشان نہیں، اللہ نے مقدر کے اندر لکھ دیتا ہے جو انہیں لکھیا ہے وہ ہونا ہے انہوں کو بدل نہیں سکتا، پھر آپ نے فرمایا کیوں پریشان جو، امام پاک نے فرمایا اس واسطے پریشان ہو حضرت عبداللہ بن زبیر انہاں دی ازمائش دی وجہ تو پریشان ہو، کی مطلب حضرت عبداللہ بن زبیر نو شہید کیتا جانا ہے انہاں نو سولی تے چڑھایا جانا ہے، آپ نے فرمایا اس واسطے پریشان ہو، وہ بزرگ کہنے لگا کیا تساں نہیں سمجھ دے اللہ دی بارگاہ دے اندر جڑا بندہ جو کچھ دل نال منگدا ہے اللہ عطا کردا ہے، امام پاک نے فرمایا بالکل اللہ عطا کردا ہے، فرمایا جڑا بندہ اللہ کولوں ڈردا ہے اللہ اون دے واسطے کافی ہو جاندا ہے، اللہ اون دے واسطے کافی ہو جاندا ہے، انی گل اس نیک بزرگ نے کیتی ہے اکھاں تو غائب ہو جاندا ہے۔ امام زین العابدین نے ابو حمزہ سمالی نو فرمایا اے ابو حمزہ جاننا ہے کون سی، آپ نے عرض کی تھی حضرت میں نہیں جانتا، فرمایا حضرت خضر علیہ السلام حضرت خضر علیہ السلام میرے نال ملاقات کرنے واسطے آئے نے، انہیں پہنچی ہوئی ہستی انہیں بزرگ ہستی ہاں جی انہیں با کمال عز و شرف دے مالک سر حضرت سیدنا ابن شہاب زہری رضی اللہ تعالیٰ عنہ اس روایت راوی نے بیان کر دینے میں اس وقت امام پاک نو ملن واسطے آیا جس وقت امام پاک نو مدینہ پاک دے اندر بیڑیاں دے اندر جکڑ کے قید کر کے عبد الملک بن مروان جڑا ملک شام دے اندر حاکم سی ہاں جی ملک شام دا بادشاہ بنیا ہویا سی، آپ نو مدینے تو ہاں جی ملک شام دی طرف لے جایا جا رہا ہے۔ ابن شہاب بڑا وڈا عالم دین سی، بڑی بصیرت دا مالک سی ہاں جی بڑا علم رکھن والا سی، امام زین العابدین نو ویکھیا بیڑیاں دے اندر جکڑے ہوئے نے، بڑی بھاری قسم دے بیڑیاں نے، ہتھاں نو ہتھ کڑیاں لگیاں ہوئیاں نے ہاں جی پیراں دے اندر بیڑیاں پائیاں ہوئیاں نے، آپ نے امام ابن شہاب زہری نے یعنی کہ امام زہری نے اجازت منگی ہے انہاں لوگاں دے کولوں جڑے امام زین العابدین نو قید کر کے لے جا رہے نے، میں امام پاک نو ملنا چاہنا وا، ویکھیا امام پاک بیڑیاں دے اندر جکڑے ہوئے نے، بیڑیاں دے اندر قید نے، لیکن پریشانی چہرے تے نہیں بلکہ خوشی دے آثار نے، کسی طرح دی پریشانی نہیں، خوش مزاج نے، کوئی پریشانی محسوس نہیں ہو رہی۔ امام زہری فرماندے نے یا حضرت آؤ تسی اینے پریشانی دے عالم دے اندر بھی خوشی منا رہے ہو، کوئی ٹینشن نہیں کوئی پریشانی نہیں، کہنے لگے میرا دل کرتا ہے تھوڑی جگہ تے میں بیڑیاں دے اندر جکڑا ہوندا، آپ نے فرمایا اے امام زہری تو کی سمجھنا وے میں نہ بیڑیاں دی وجہ تو پریشان ہاں، نہ اے بیڑیاں ایڈیاں کمال دیاں نے، جدوں دی بیڑیاں پائیاں نے آخرت دی یاد آ رہی ہے، اللہ دے عذاب دی فکر آ رہی ہے، رب دے قریب بیڑیاں مینوں کر رہی نے، اللہ دی یاد آ رہی ہے، اس واسطے میں چاہواں اے بیڑیاں تو آزاد ہو جاواں، جے میں چاہواں اے تو ہنے چلا جاواں، میں اپنی مرضی نال پائیاں نے 2 منزلہ سفر دیا نہیں گزرن گیا، میں بیڑیاں تو چاہواں دا آزاد ہو جاواں گا، میں تھوڑا سفر کراں گا
امام زہری فرماتے ہیں کہ اتنے میں کی ویکھنا امام پاک نے لفظ بولتے ہیں تو بیڑیاں جڑیاں نے ڈگ پیندیاں نے امام پاک بیڑیاں تو آزاد ہو جاتے ہیں. آپ نے فرمایا اے امام زہری پریشان نہ ہو, میں چاہواں تو ہنے آزاد ہو سکنا, اللہ نے سانو اتنی طاقت عطا فرمائی ہے, ویسے پریشانی والی گل نہیں. جس وقت امام زین العابدین نو لے کے ملک شام دی طرف روانہ ہوئے نے, تقریباً 2 منزل دا سفر کیتا ہے. رات نو ایک جگہ تے قافلہ رکیا ہے, سارے ہاں جی آپ دی حفاظت کرنے والے عبد الملک بن مروان دے بندے انتظار پہ کرتے ہیں اور حفاظت کر رہے ہیں. امام پاک اچانک اکھا تو غائب ہو جاندے نے, ہاں جی سواری دا کچاوا پیا ہے, بیڑیاں اوتھے دے اوتھے پئیاں نے, امام پاک اکھا تو اوجل ہو جاندے نے. تلاش کرتے کرتے مدینے دے اندر آئے نے, امام پاک نہیں ملے. امام زہری پھر آیا انہاں لوگاں دے کول جڑے آپ نو قیدی بنا کے لے جا رہے سن, پوچھا امام زین العابدین کتے نے؟ اخر رات نو اسا ایک جگہ تے پڑاؤ کیتا ہے, رکے آؤ. امام زین العابدین نو اسی اکھاں دے نال ویندے پے, ستے بھی نہیں کہ ویکھنے امام پاک اچانک نظراں تو غائب ہو جاندے نے. بیڑیاں اتنے پئیاں نے لیکن امام پاک اکھاں تو اوجل ہو جاندے نے. پتہ چلا مسلمان جڑے رب دے پیارے ہوندے نے اللہ انہاں نو اتنی طاقت عطا فرمانا ہے. لیکن دنیا دی ازمائشاں دے اندر وہ گھبردے نہیں. جدو دنیا تے مشکلات آندیاں نے وہ ظاہری طور تے بن کے رہندے نے تاکہ لوگوں کو پتہ چل جاوے مشکل ویلے اتنے صبر دا دامن نہیں چھڈنا, مشکل ویلے دے اندر ہمیشہ صبر دے نال قائم رہنا ہے. اللہ ان عزت دیندا ہے. جدو تلاش کر رہے نے اس وقت امام زہری فرماندے نے میں ملک شام دے اندر جانا. اس وقت عبد الملک بن مروان خلیفے دے کولوں پوچھنا وا امام زین العابدین کتے نے؟ وہ کہنے لگا میرے کول آئے سن, آتے کہنے لگے جے میں چاہواں آزاد ہو جاواں, جے میں چاہواں قید ہو جاواں, لیکن اینی گل میری یاد رکھنا اے عبد الملک بن مروان, نہ میں ایتھے رہنا ہے نہ تو ایتھے رہنا ہے, اسا سارے ہی چلا جانا ہے. عبد الملک کہنے لگا میرے کو رہ جاؤ. آپ نے فرمایا میں تیرے کو رہنا پسند نہیں کراں گا, تیرے کو رہنا لیکن اینا یاد رکھ لے رہنا میں بھی نہیں تو رہنا تو بھی نہیں. امام پاک کے لفظ بول رہے ہیں. آپ اکا تو اوجل ہو جاندے نے. امام زہری کہنے لگے اے عبد الملک بن مروان, امام زین العابدین بڑے چنگے نے, بڑے متقی نے, آپ دنیا دے معاملات دے اندر مصروف نہیں رہندے بلکہ اپنے رب دے عبادت دے اندر مصروف رہندے نے. امام پاک دی کرامت بھی اور طاقت بھی ہے. اللہ اپنے پیاراں نوں طاقت دینا کہ غور کرنا ہے. امام پاک فرماندے نے سب تو زیادہ مالدار وہ بندہ ہے جڑا اللہ دی عطا تے راضی رہندا ہے, جڑا تھوڑا دے تا بھی راضی رہے, جے چوکھا دے تا بھی راضی رہے اور قناعت کرے. فرمایا سب تو یہی مالدار بندہ ہے ہاں جی چوکھے دی ہرس نہ ہووے, جڑا رب خوشی نال دیندا جاوے اونوں تے قائم رہے, اللہ دی بارگاہ دے اندر شکوہ نہ کرے. امام پاک اتنے سخی سن, ظاہری طور تے لوگ سمجھتے سن کہ امام پاک سخاوت نہیں کرتے, لیکن آپ دی عادت مبارک سی رات نو چھپ چھپ کے مدینہ پاک دے اندر روٹیاں دا تھیلا اپنی کن تے سٹ لینا ہے, کن تے پا کے مدینے دے غریب مسکین مارے لوگ انہاں نوں روٹیاں تے ہنی کھانا پیش کرنا ہے. پوشیدہ طور دے آپ ڈاندے سن, ایک بھی خالی دے طور تے دینا, ایک لک کے دینا, ان دے اندر بڑا فرق ہوندا ہے.